انی انا الغفور الرحیم وان عذابی هو العذاب الشدید۔ میرے بزرگوں، بھائیوں، علماء کرام، سامعین و سامعات، بڑا مشکل جا اور بڑا ڈرانے والا موضوع میرے ویر نے دیتا ہے۔ اللہ پاک سانو سن کے سمجھ کے عمل دی توفیق نصیب فرمائے۔ میرا اللہ جس طرح رحمان ہے نا، رحیم ہے، غفار ہے، غفور ہے، اسی طرح اللہ جبار بھی اور قہار بھی ہے۔ اور اللہ کسی تے ظلم اور زیادتی نہیں کر دے، اللہ کسی نو ایویں نہیں پھڑ دے، اللہ دنیا نو ایویں نہیں ہلا دیں دے۔ میرے بھائیو، اس موضوع دی ضرورت ہے۔ گھراں دے گھر بے نماز، محلیاں دے محلے بے نماز، قریانی، فحاشی، بےایمانی دن دنا رہی ہے۔ ہر جگہ تے اللہ دیا نافرمانیاں ہو رہی ہیں۔ وجہ کی ہے کہ غلط امیداں دے نال سانو وابستہ کر دیتا گیا ہے، جد کہ ساڈے کائنات دے امام حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جنہ دے بارے فرمایا وَلَا سَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، سونیا اللہ تانوں اینا دے گا کہ تسی راضی ہو جاؤ گے۔ جنہ دے بارے فرمایا کہ اللہ تانوں مقام محمود عطا کرے گا۔ جنہ دے بارے فرمایا لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنبِكَ وَمَا تَأَخَّرَ، فرمایا تہاڈا کوئی گناہ اسی رہن دیتا ہی نہیں۔ اس دے باوجود سید کائنات دی حالت ویکھو، امام الانبیاء دی حالت ویکھو۔ اللہ اللہ ساڈے نبی کائنات دی بیوی ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ کہندیاں نے کہ میں کدی محمد کریم نو کھل کھلا کے ہسدیاں تے کہہ کے لگاندیاں نہیں سنیا۔ یاد کہ صحابہ بیان کرتے نے کہ اللہ دے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ جلے قرآن پڑھ دے، عذاب دیاں آیاتاں ہوندیاں، جہنم دیاں آیات ہوندیاں، اللہ دی سختی دیاں آیات ہوندیاں، تے ساڈے پیغمبر اینا رویا کر دے کہ اللہ دے پیغمبر دے سینے چو انج آواز آوندی جویں ہانڈی دے ابلن دی آ رہی۔ میاں جی اللہ دے نبی کائنات نو پہلا فرمان اللہ دا یا ایھا المدثر قم فانذر وربک فکبر وثیابک فطہر، سونیا کھڑے ہو جاؤ، یا ایھا المدثر، کملی اوڑھنے والے، کی کرنا ہے اللہ؟ اللہ فرما دے یا ایھا المدثر قم فانذر، کھڑے ہوئیے، پہلا تہاڈا کام ہے ڈرا دینا۔ نبی کائنات جویں شاہد نے ایویں مبشر نے، جویں مبشر نے ایویں نذیر نے۔ نذیر دا معنی اللہ دے عذاباں کولوں ڈرانے والے۔ قرآن کی کہہ رہا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا، سونیا تانوں ڈران والا بنایا ہے۔ میاں جی ڈر جاؤ، اللہ دے عذاب بڑے ڈاڈے نے، اللہ دیاں سختیاں بڑیاں ڈاڈیاں نے۔ ان بطش ربک لشدید، اللہ دی پکڑ بڑی سخت ہے۔ میاں اللہ دے عذاب بڑے مشکل نے، دنیا دے اندر بھی کدی انج کر کے دیندا ہے، کچھ عذاب برزخ دے اندر ہون گے اور کچھ عذاب قیامت والے دن ہون گے۔ میاں جی دعا کریا کرو اللہ اپنے عذاباں کو بچائے، اللہ اپنی سختیاں کو بچائے۔ سانو پتہ نہیں کی ہو گیا ہے، سانو ڈر نہیں رہا، سانو خوف نہیں رہا، ساڈے چ حیا نہیں رہا، صرف وے جناب علی غلط امیداں، اے جناب اونے بخشا لینا ہے، اونے جنت چ لے جانا ہے، او دی نظر کرم نے کام کر لینا ہے۔ اللہ اللہ میرے پیغمبر اتنا ڈر دے، اپنی بیٹی فاطمہ رضی اللہ عنہا نو کیا بخاری دی اندر ہے ما اغنی عنکی من اللہ شیئا، اے میری بیٹی فاطمہ قیامت والے دن جدن عذاب آئے گا اللہ دے پیارے پیغمبر آندے نے میں محمد بھی کم نہیں آواں گا۔ تو میرے عزیزو اللہ دے عذاب کیوں ہوندے نے، سختیاں کیوں ہوندیاں نے؟
اللہ فرماتے نے اللہ کسے تے ظلم وما ربک تہاڈا رب کدی بھی کسے تے ظلم اینو رہن دے اتنے ٹھیک ہے بہ جاؤ اللہ کسے دے اتنے زیادتی کر دے کسے اتنے اللہ ظلم نہیں اللہ تے رحمت ہی رحمت ہے لیکن اللہ دا قرآن کہندا ہے سورہ دا نام سورہ الروم ہے کر جا کے قرآن پڑھیو اور غور کریو کہ اللہ دے عذاب کیوں ہوندے نے اے سختیاں کیوں ہوندیاں نے اے مصیبتاں کیوں ہوندیاں نے اے دکھ کیوں ہوندے نے اے رزق کیوں روکیا جاندا ہے اے زلزلے کیوں ہوندے نے اے برے حکمران کیوں ہوندے نے اللہ کریم دا قرآن تے سورہ روم اللہ کریم دے قرآن دا پارا 21واں اللہ کریم نے فرمایا ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس لیذیقہم بعض الذی عملوا لعلہم یرجعون. اللہ کریم نے فرمایا ظاہر الفساد فی البر والبحر اے زمین دے اندر جڑا فساد ہے اے دنیا دے اندر جڑا فساد ہے اے دنیا دے اندر جڑیاں مصیبتاں نے ظاہر الفساد فی البر والبحر اللہ کہندے نے میں تے کسے اتے زیادتی نہیں کردا میں تے کسے اتے ظلم نہیں کردا میں تے بندیاں نال بڑا پیار کرنا تے جدوں میرے بندے میریاں نافرمانیاں کر دے جدوں میرے بندے میریاں حکماں دولیاں کر دے جدوں بندے اپنیاں مرضیاں کر دے لے اللہ فرمایا لیذیقہم پھر اسی انہاں نوں تھوڑا جہا ہلانے آ پھر انہاں عذاب دینے آ پھر انہاں تے سختیاں کرنے آ اللہ فرماندے نے لعلہم یرجعون تاکہ بندے واپس پلٹان ففروا الی اللہ اللہ والا جاؤ اللہ والے آ اے سارے عذاب جڑے دنیا تے اوندے پے نے اللہ فرماندے نے کیڑا عذاب تسی ویندے نہیں پے ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعما اللہ فرماندے نے جدوں تساں میرا ذکر چھڈیا جدوں تساں میرے فیصلے چھڈے تساں میرا حکم چھڈیا فرمایا پہلا عذاب تانوں اے دیتا ہے زمین بھی تواڈی ہے پر چینی لبڑی زری ملک ہے ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس ساری قوم پریشان ہے کہ نہیں چھوٹے کی بڑے کی عمراء کی وزراء کی جناب سارے IMF دے پیچھے ترلے کر دیں اللہ کہتے ہیں میرا فیصلہ ہے ظاہر فرمایا کہ ومن اعرض عن ذکری میرا قرآن چھڈیا میرا فرمان چھڈیا میری عدالت چھڈی فرمایا جاؤ ملک زرعی ہوئے گا لیکن گندم نو ترس جاؤ گے. میاں جی اللہ دے عذاب بڑے سخت نے جس قوم نے بھی اللہ دی نافرمانیاں کیتیاں اللہ دا عذاب آیا. سورہ انعام دے اندر چلیے اللہ کریم نے فرمایا قل هو اللہ قل هو القادر علی ان یبعث علیکم عذابا من فوقکم او من تحت ارجلکم ویلبس شیعا ویذیق بعضکم بعض بعض انظر کیف نصرف الآیات لعلہم یفقہون. اللہ کریم نے فرمایا او دنیا والو تہاڈا اللہ قادر ہے اللہ ان یبعث علیکم عذابا کہ عذاب دے تانوں اللہ میری توبہ یا اللہ تانوں عذاب دین تے قادر ہے کتھوں من فوقکم آسماناں دی طرفوں بھی عذاب دین تے قادر ہے فرمایا او من تحت ارجلکم اللہ کریم تہاڈے پیراں دے تھلیوں زمین دے وچوں بھی عذاب دین تے قادر ہے تے یا اللہ کریم دا اتنا بڑا عذاب آئے گا کلمہ بھی ایک ہوئے گا اور نبی بھی ایک ہوئے گا قرآن بھی ایک ہوئے گا اور قبلہ تے بھی ایک ہوئے گا اللہ والے سارے دا رب بھی ایک ہوئے گا پھر بھی اللہ کریم انہاں دے فرقے بنا دے گا کلمے پڑھن والے لڑدے رہ جان گے اللہ کریم نے میں تانوں پھاڑ کے رکھ دیاں گا اے بھی اللہ دا عذاب. ایک امت ایک نبی ایک کلمہ ایک قرآن ایک حدیث ایک مدرسے ایک جناب علی منہج ایک لیکن لڑائیاں مکدیاں اے جی اللہ دے عذاب. میرے بھائیو کدی گل کراں او دے عذاب بڑے سخت. سورہ اعراف پڑھو سورہ ہود پڑھو سورہ شعراء پڑھو اللہ دے نبیاں دیاں قوماں دے حالات پڑھو کہ کی نہیں کیتا اللہ نے انہاں نال. اللہ کریم دا قرآن آندا آؤ ذرا چلی اللہ کریم دے قرآن دے اندر سورت دا نام سورہ اعراف ہے اپنے گھر دے اندر قرآن پڑھیا کرو. کہوں پڑھو گے انشاءاللہ قرآن پڑھیے
تے کنا اللہ اجر عطا فرماندے نے پتا جے تانوں کہ نہیں؟ قرآن دی ایک آیت پڑھیے تے 10 نیکیاں، نہ ایک حرف پڑھیے تے 10 نیکیاں. تے اج کل رمضان ہے، اللہ کنیاں نیکیاں عطا کرے گا؟ 700 گنا انشاءاللہ. تاں ہی تے میرے شیخ القرآن کیا کردے سن، او ایک ایک حرف ہوندا دے نیکیاں نے ملدیاں ہوندیاں نے دور سیائیاں جو دل دیاں، او جنت دیاں ہوراں ویکھ اے تینوں نے کھلدیاں، مولا نے قسمت تیری اے چنگی بنائی آ، اے چٹھیاں سمانو سرور احمد نو آئی آ. اللہ کریم نے فرمایا آؤ نہ ذرا توجہ دے نال سن دے جاؤ. اللہ کریم نے فرمایا جناب ہود دی قوم نو ویکھو، اللہ کریم دے پیارے نبی دی قوم ہے، اے بڑی اعلی قوم ہے، اے جناب علی بڑی طاقتور تے قوت والی قوم ہے. اللہ کریم نے انہاں نو بڑیاں شاناں دتیاں لے. انہاں کیا حضرت جی سانو کوئی معجزہ وکھاؤ، تسی اللہ دے نبی ہو. اللہ کریم دے نبی نے دعا کیتی ہے، اے معجزہ ظاہر ہویا، وچوں جناب علی پہاڑاں چوں ایک اونٹنی نکلی. اللہ کریم دے نبی صالح علیہ السلام نے کہا ہے اے ویکھو اللہ دے عذاب کڈے سخت نے. اللہ کریم نے فرمایا لوگو انج کر کے جناب او اونٹ نے فرمایا اینو مارنا نہیں، اے جو کھائے پیے اینو جناب علی تسی ہانکنا نہیں. نا انہاں کیتا کی ظلم کیتا ہے، او اللہ کریم دی نافرمانیاں کیتیاں. ومن یعص اللہ ورسولہ، جڑے اللہ تے اللہ دے نبیاں دی نافرمانیاں کردے نے عذاب انہاں تے اوندے نے، اے سختیاں انہاں تے اوندیاں لے. انج کر کے جناب بندیاں لے پھاڑ کے اللہ دی نشانی تے اللہ دے نبی دا معجزہ اونوں قتل کر دیتا، او دیاں کوچاں کر دتیاں. اللہ کریم نے فرمایا فاخذتہم الرجفہ، پھر ایسی جناب چیخ آئی، اتنی بڑی چیخ آئی، اتنی بڑی چیخ آئی، اور اتنی سیٹی دی طرح تیز آواز آئی کہ اللہ کریم نے کن بھی پھاڑ دیتے، دل بھی پھاڑ دیتے. میاں جی اللہ دے عذاب بڑے عجیب نے. اتنی تیز آواز سارے دا سارا علاقہ تباہ و برباد کر کے رکھ دیتا اللہ. جناب شعیب علیہ السلام دی قوم کی یہ کٹ تول دے نے، بھائی مانی کر دے نے، ملاوٹ کر دے نے. جناب علی اپنا تول بالکل پورا نہیں ہے. اللہ کریم نے فرمایا پھر انہاں تے آیا اللہ دا عذاب. اللہ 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 تے کی ہویا؟ تے اللہ کریم دا عذاب اتنا بڑا آیا. فاخذتہم الرجفہ فاصبحوا فی دارہم جاثمین، انہاں نو ایک چیخ نے پکڑیا. اللہ دے اتنا بڑا کوڑا برسیا کہ اپنے گھراں دے اندر انج لمے پہلے اور جلاب لمیا پیا نو رب کائنات نے اس چیخ دی وجہ نے اتنا عذاب دیتا کہ اس چیخ دی وجہ تڑپ تڑپ کے سارے ہی مر گئے. کیڑے کیڑے عذاب دی گل کراں؟ صالح علیہ السلام، جناب ہود علیہ السلام، کتنی بڑی قوم ہے. او بڑے بڑے جناب جوان نے، جناب 13 فٹ لمبے جوان، پہاڑاں نو کھود کھود کے جناب علی انہاں نے اپنے گھر بنائے نے پہاڑاں نو، کیونکہ انہاں دی عمراں 300 400 500 سال ہے تے لکڑی دی چھت خراب ہو جاندی ہے. انہاں نے سوچیا کہ اسی جناب علی بڑے بڑے عالی شان محل بنائے. پھر انہاں دے کول اللہ دے نبی جناب ہود علیہ الصلوۃ والسلام آئے، اللہ دی دعوت دیتی، اللہ دا بیان دیتا، فرمایا آ جاؤ اللہ وال آ جاؤ، لیکن ظلم کیتا، زیادتی کیتی، اللہ دی نافرمانیاں کیتیاں. آئیے انہاں نو 2 عذاب آئے. آئیے سورہ حاقہ پڑھیے، سورہ ہود پڑھیے. اللہ دا عذاب بڑا سخت ہے. ان بطش ربک لشدید انہ هو یبدئ و یعید وهو الغفور الودود. آؤ اللہ کریم دی پکڑ بڑی سخت ہے، بڑی اچھی تے سچی قوم تے بڑی اعلی قوم ہے. اللہ فرمانے اینج کر کے بدل آیا، جس لے بدل دیکھیا بدل بڑا سونا ہے، کہنے لگے بارش ہوئے گی، رحمت آئے گی. کی پتا سی کہ اے دے اللہ دا عذاب ہے. اینج کر کے بدل دے وچوں گندک دی اگ برسنی شروع ہو گئی، اور زمین تے زلزلہ آیا، زمین دے تھلیوں بھی عذاب آیا، آسمانہ تو بھی اللہ نے عذاب جناب علی اینج کر کے زلزلے نے ہلا کے رکھ دیتا ہے.
او بڑے بڑے محل تے بڑیاں بڑیاں کوٹھیاں بڑے بڑے پتھر نو اللہ کریم نے ہلا کے انہاں دا سارا ہی مال و اسباب تباہ کر دیتا. اللہ کریم نے فرمایا انج لمے پیسن انج لمے پیسن اور لوگوں اللہ نے گردناں توڑ کے رکھ دتیاں. اللہ کریم نے اتو کولے انج کر کے اگ برسائی ہے اتو اگ برسدی پئی ہے اے تھلے جناب علی زلزلہ ہی زلدا ہے انج چیخاں پہ مار دے نے. اللہ کریم نے فرمایا ان بطش ربک لشدید نبئ عبادی انی انا الغفور الرحیم وان عذابی هو العذاب الشدید. اللہ کریم نے فرمایا شعیب علیہ السلام دی قوم نو تباہ کیتا اور جناب ہود دی قوم نو تباہ کیتا, جناب صالح علیہ السلام دی قوم نو تباہ کیتا. اگے نال ہی ایک اللہ کریم دا بڑا ہی پیارا پیغمبر ہے جناب ابراہیم علیہ السلام دا بھتیجا ہے. انہاں دی قوم دے اندر ایک لواطت دی بیماری ہے, ایک گندی بیماری ہے, ایک بڑی بری بیماری ہے. اور جناب علی انہاں اللہ کریم دے نبی نے انہاں نو بڑا سمجھایا پر یہ سمجھدے نہیں. پھر اللہ کریم دا عذاب آیا, اتنا سخت عذاب ہے. آئیے قرآن دا فیصلہ سن دے جاؤ. ان بطش ربک لشدید, اللہ دی پکڑ بڑی سخت ہے. اللہ والیو اللہ دے عذاب بڑے ڈاڈے لے. اللہ کریم نے فرشتیاں نو کہا او میرے فرشتیو جاؤ اے پوری زمین جڑی انہاں دی بستی ہے اینو کھگ لو, انہاں نو اگے اٹھا لو. انج اٹھائی جلے آسماناں دے قریب ہوئی اللہ کریم نے فرمایا اینو پٹک کے رکھ دیو. اللہ نے مودیاں کر کے اتو آسماناں تو پتھراں دی بارش بھی نازل کر چھڈی. اج بھی بحر مردار چلدا پیا تے ساڈے اندر کنیاں بیماریاں نے. میاں سانو تے نبی دی دعا بچائی جاندی. اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا میں اللہ کو 3 دعاواں کیتیاں, یا اللہ میری امت تے قحط نہ آوے, یا اللہ میری امت نو انہاں دے جناب علی سارے نو کٹھیاں نہ مار دیتا جائے, اللہ انہاں دی لڑائیاں نہ ہون. 2 قبول کر لیاں, ایک نہیں. اللہ نے کہا نہیں اے دعا دی برکت ہے کہ بچیاں, لیکن کرتوتاں ساڈیاں, گناہ ساڈے, کمیاں ساڈیاں جناب علی شہراں دے شہر, پنڈاں دے پنڈ, علاقیاں دے علاقے اللہ دے نافرمان. آ جاؤ میرے بھائیو, اللہ دے عذاب بڑے سخت نے. سانو اللہ ہلا رہا ہے لعلہم یرجعون, تاکہ تسی واپس آ جاؤ, اللہ وال آ جاؤ. اور ویکھو یار اب میں تواڈے سامنے بیٹھا, تسی ویندے نہیں کہ بندے چنگے بھلے ہوندے نے, راتی چنگا بھلا ہوندا ہے, دنے جناب ہسپتال گیا ہوندا ہے, راتی ٹھیک ٹھاک ہوندا ہے, جناب ہاتھ نہیں اٹھا سکدا, ہاتھ نہ لے, پیر نہ لے, زبان نہ لے, بول نہیں سکدا. اللہ ہلا رہے نے, آ جاؤ. اللہ نے وسارعوا الى مغفرۃ من ربکم وجنۃ ارضها السماوات والارض اعدت للمتقین. اوے آ جاؤ آ جاؤ, اللہ ول توبہ کر لو. اے گناہاں دی وجہ دے نال پکڑ بڑی سخت ہے. او دنیا دے اوتے اللہ گناہاں دی وجہ دے نال کئیاں نو زمیناں دے اندر دنسا دیندا ہے. او فرعون جڑا جناب علی بڑا اپنے آپ نو مامے کھا کہندا ہے. اللہ کریم نے فرمایا آؤ نا, جس لے حضرت موسیٰ علیہ السلام دی قوم نے, حضرت موسیٰ علیہ السلام نے انہاں نو دعوت دتی, اللہ انہیں منی نہیں. پھر اللہ کریم نے انہوں ہلایا ہے, اللہ کریم نے انہوں عذاب دیتے. اللہ فرماتے لے ایک کراں دے اندر بیٹھے سال تے انج جواں ہی جواں ہر بندے نو پہ گئیاں. اے چھوٹا بھی کھرکدا پیا, اے وڈا بھی کھرکدا پیا, اے بڑے بڑے جوان بھی کھرک گئے, اتنیاں جواں پیاں ہائے ہائے کرن لگ پے. ہن جو کچھ ہے کیوں بھئی جڑی والاں وچ پیا کچھ ہے ایڈی کو نکی جئی 9 دے تھلے رکھیے تے, لیکن اللہ دا عذاب آیا. ولکو مولا آنج کر کے مینڈک ہی مینڈک, روٹی کھان لگے نے مینڈک, بازار چلے مینڈک, سون لگے مینڈک, اتنے مینڈک آئے, اتنے مینڈک تے ڈڈو آئے, ہر پاسے مصیبت ہی مصیبت. اخیر ہاتھ جوڑ کے فرعون ورگا بادشاہ کہنے لگا اے موسیٰ اپنے اللہ کو دعا کر, اللہ ساڈے تے عذاب دور کر دے. کدی جناب خون دا, کدی کوئی عذاب, کدی کوئی عذاب. ویندے نہیں تسی کہ اللہ دا عذاب کتنے سخت نے. آپ پرانے لوگوں کو پتا ہے کہ مکڑی آندی ہوندی سی, مکڑی آندی سی جلے پھردی سی تے جناب علاقیاں دے علاقے او پیلیاں دیاں پیلیاں تباہ و برباد کر کے رکھ دیندی سی. تو اللہ پاک کو دعا کرو اللہ اپنے عذاباں کو بچائے. اسی اللہ دے عذاب برداشت کرن جو گے. ان بطش ربک لشدید وان عذابی
هو العذاب الشدید، اللہ دا عذاب بڑا سخت جے، اللہ دی پکڑ بڑی سخت جے. اسی کی شے ہاں فرعون ورگے انج کر کے جناب علی جلے جلا ہے نا، اللہ کریم دا عذاب آیا. اج موسیٰ علیہ السلام لنگ گئے جلے فرعون وڑیا نا اندر دریا دے. اللہ کریم نے فرمایا دریا وا پہ جا، اے زمین کی دیے آسمان کی دائے، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء ذهب لمن یشاء اناثا وذهب لمن یشاء الذکور او یزوجهم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر. ساری دنیا کدی تابے دار ہے. اج پانی نو اللہ نے کہا پانیاں، فرمایا جی اللہ. فرمایا جڑے میرے سن او تے لنگ گئے، اے فرعون آئے یا اللہ کی کہا. فرمایا بہ جا، ادھر دا پانی ادھر، ادھر دا پانی ادھر. تے پہلا کوٹ جلے گیا نا اندر تے آیا گوتا، کہندا اللہ میں تینوں من لیا. حضرت نوح علیہ السلام دی قوم آ پانی تسی پیندے ہو کہ نہیں؟ اے زندگی ہے کہ نہیں؟ پانی تو بغیر بندہ زندہ رہ سکتا ہے؟ ہر بندے دی ضرورت ہے پانی. ایسے پانی نو اللہ نے اپنا عذاب بنا دیتا. اللہ کریم نے زمین نو آکے اپنا پانی کٹ، آسمانہ نو کیا اپنا پانی برسا. حضرت نوح علیہ السلام دا پتر ہے. حضرت نوح آنے یا بنی ارکب معنا، اے پترا میرے نال سوار ہو جا. کہندا ابا جی پہاڑ پہ نظر ہوندا ہے میں دے اوتے چڑھ جاؤں گا. حضرت نوح علیہ السلام آنے پترا اج کسے نے نہیں بچنا الا ما رحم ربی، اج اون نہیں بچنا جی دے اوتے اللہ دا رحم ہویا. اللہ کریم دا نبی آندا ہے آ جا آ جا، اے دے اوتے اللہ دا عذاب آیا. او نافرماناں واسطے اللہ دی پکڑ بڑی سخت ہے. کدی پانی دا عذاب بناندا ہے، کدی اگ دا عذاب بناندا ہے، کدی بارشاں نازل کر کے اے بندیاں دیاں فصلاں تباہ کر دیندا ہے، کدی سیلاب کر دیندا ہے، کدی زلزلے لے آوندا ہے، انج بڑیاں بڑیاں بلڈنگاں نو تباہ و برباد کر کے رکھ دیندا ہے. حضرت نوح علیہ السلام آندے آ جا پترا. آندا ابا جی بڑا پہاڑ ہے. انہاں آکھیا اج کسے نہیں بچنا. حالا بینہم الموج، اللہ کہندے ایک انج کر کے موج آئی، انج لگدی پئی سی جویں بہت بڑا پہاڑ ہے. انج بڑا وڈا پہاڑ بن دتا اللہ نے پانی دا. انج چھل آئی فاغرق تے غرق ہویا. اللہ کریم دا نبی آندا یا اللہ میرا پتر ہی. اللہ فرماندے نے نوح جی نہیں نہیں اے میرا دشمن ہے، میرے دین دا دشمن ہے، اج گوتے کھا کھا کے مر جائے گا. اللہ کریم دا عذاب بڑا ہی سخت ہے. پانی دا عذاب بنایا کہ نہیں اللہ نے؟ تو میرے بھائیو اللہ کریم کو ڈر جاؤ. کدی دنیا تے عذاب ہوندے نے، دنیا تے سختیاں لعلہم یرجعون، تاکہ پلٹ آؤ، دوڑاؤ، اللہ والا جاؤ، توبہ کر لو. آیا نا عذاب، اوکھا جا مسئلہ ہے. دل ڈر رہے نے تے جڑے ڈر گئے ملنا بھلا کی ہے. وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان. اللہ نے جنہ دلاں چ میرا ڈر پیدا ہو گیا، عام بندیاں نو ایک جنت دیاں گا، انہاں نو دوہری جنت عطا کراں گا. ان الذين يخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر. اللہ نے ڈر جاؤ، ڈر جاؤ، حیا پیدا کرو، اللہ دے کول توبہ کر لو. ان الذين يخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر. جنہ دلاں دے اندر ڈر پیدا ہویا اللہ نے میں مغفرت کر دیاں گا، میں معافیاں دے دیاں گا. اور میرا نبی ڈران آیا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا. ڈران واسطے ڈر جاؤ، توبہ کر لو، اللہ والا آ جاؤ. گناہ تھیتے نے تو اللہ کو معافیاں لے لو. بڑی سختی جے، بڑا اوکھا مرحلہ ہے. او جناب کیویں اللہ دے کوڑے برسدے نے. مکے دے مشرک بے ایمان، اللہ دے نبی دے نافرمان. اللہ کریم دا کوڑا آیا، ابو جہل بھی آیا، عتبہ بھی آیا، شیبہ بھی آیا، امیہ بھی آیا. جناب کافر آئے، اکڑدے آئے، تکبر کردے آئے. اللہ کریم دا نبی آندا ہے یا اللہ ہزاری اسی تیرے تھوڑے جے بندے ہاں. اللہ دے نبی دعا کردے رہے استستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بالف من الملائکہ. سونیا گھبرانا نہیں، ویکھو میرا کوڑا عذاب دا انہاں تے کیویں برسدا ہے. صحابہ دیاں چھڑیاں نے، تلواراں کوئی نہیں. ایک صحابی کہندا ہے میں دوڑے
ماریا ایک بندے نو مارن واسطے، لیکن ایک کوڑا برسیا ہے میرے جان تو پہلا، او تڑپ کے ڈگیا، او دا سر پھٹ گیا، چہرہ کالا سیاہ ہو گیا۔ میں حضور نو دسیا، اللہ دے نبی نے فرمایا تیسرے آسمان دا فرشتہ اللہ نے نازل فرمایا۔ تو میرے بھائیو پھر عذاب آیا کہ نہیں؟ وہ جڑی آکڑ سی ابو جہل دی پجی کے نا، وہ جڑے نہیں رہن لینا یہ کر دیں گے، اللہ نے انج کر کے بڑے بڑے سرداراں نو میرے نبی دے قدماں چ رکھ دیتا۔ ان بطش ربک لشدید وان عذابی هو العذاب الشدید، اللہ دا عذاب بڑا سخت ہے۔ او چودھری کہہ جے میاں کیا؟ خدا دی قسم اسی تے ایک بادشاہ بڑا تکبر دا ماریا، بڑا غرور دا ماریا، میں کر دیاں او کر دیاں انج ہو جائے او کر۔ اللہ نے ایک چھوٹا جا عذاب دیتا، چھوٹا مائنر سا چھوٹا جا عذاب، سن لو شاید کہ تواڈے وہم و گمان چ بھی نہ ہوئے، چھوٹا جا بالکل چھوٹا سا۔ کی ہویا؟ اکھاں چپکدیاں نے، کیوں جی؟ ساریاں دی اکھاں انہاں دے سپرنگ کنے لائے نے؟ یہ تھلے تے اتے ہوندیاں نے، انہاں نوں چلانے والا کون ہے؟ اوے میرے بھائیو بادشاہ وقت چھوٹا سا عذاب آیا، جناب والی اکھاں رک گئیاں، اے پردے تھلے نے اتے ہوندے، او جناب چھوٹی جی بیماری آ گئی، حالانکہ جناب علی چنگا پلا ہے، تندرست و توانا ہے، اے دل بھی چل رہا ہے، ہاتھ بھی چل رہے، سارے معاملے چل دے پہلے، جناب علی چھوٹا جہا عذاب آیا۔ مینوں پتا ہے نیندر بڑی ہوندی ہے، پر علماء ساتھی جگا رہے نے، مینوں شیخ القرآن رحمت اللہ علیہ دی بات یاد آ گئی، وہ کہندے نا ستے سن دے، کیوں جی میں کی کیا ہے یہ ستے سنیا جے، اور ستے سن دے تے موئے ہوئے، وہ بہت سن دے، وہ تو ساڈے شیخ پورے ایک مول چنگا رٹ لایا، سن دے سن دے سن دے سن دے سن دے سن دے سن دے۔ حضرت شیخ القرآن تو کہا باجی السلام علیکم، انہاں جی، انہاں کہا چلو چلیے، اوے کتنے؟ اے قبرستان، اے اوتھے کرنا ہے، انہاں کہا قبر کڈاں گا، انہاں کہا انہاں کہا تینوں وچ پاواں گے، اوتے جناب مٹی پاواں گے، پھر میں بولاں گا تو پتہ سننا ہے کہ نہیں؟ آندا کیوں میں مویا ہاں؟ گل تو اینی ہے نا، ستے سنتے ہیں تو نہ موئے سنتے ہیں۔ بہرحال یہ موضوع اس لیے نہیں ہے، پھر کدی صحیح انشاءاللہ۔ تو اللہ دی پکڑ، اللہ دا عذاب آیا، این جناب چھوٹے جا پپوٹے اے جناب علی جنیاں چپکنیاں لے اے رک گئیاں، این تھلے ہو گیا، جلے این چکدا ہے تے ویندا ہے پھر تھلے، پھر چکدا ہے تے پھر ویندا ہے پھر تھلے۔ آندا یار بڑی مصیبت نو پڑے گا، ان بطش ربک لشدید، اللہ دا عذاب آیا چھوٹا جہا۔ آندا حکیماں نو سدو، طبیباں نو سدو، انہاں کہا میرے کول ادھی جائیداد لے لو، اور میرے کول خزانہ لے لو، اور میرے کول مال و دولت لے لو، اے میری آنکھاں صحیح کر دیو۔ انہاں کہا بادشاہ وا اے صحیح کرنے والا ہوئے جدا اعلان ان اللہ علی کل شیء قدیر، اے دا علاج ساڈے کول۔ کیوں جی یہ کوئی ہے تے جے تھلے ہو جانے کرو کڈی مصیبت پی گئی، فالج ہو جائے، اے ہاتھ نہ چلے، استنجا کر کے دکھاؤ، پیشاب رک جائے، کتنی مصیبت ہے۔ انج تڑپدا جی میں مچھی تڑپدی ہے، گردے دے اندر مائنر سی چھوٹی سی پتھری آ جائے اور جناب ہلا کے رکھ دیندی ہے، این تڑپدا دے آندا ربنا ربنا ربنا، پہلا اللہ یاد نہیں ہوندا، انج ماڑی جی تکلیف دیندا ہے آندا ربنا، اللہ فرماندے وَإِذَا مَسَّهُ الشَّرُّ دُعَا، جلے تکلیف ہوندی ہے پھر لمیاں لمیاں دعاواں کردا ہے، او لوگو تکلیفاں کولوں بچ جاؤ، مصیبتاں کولوں بچ جاؤ، اللہ دے عذاب بڑے ڈاجے جے، اللہ عذاب دین تے قادر جے۔ الم تر کیف فعل ربک باصحاب الفیل الم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل، آئے ابرا ہاتھیاں والا کہندا بیت اللہ نو نہیں رہن لینا، اللہ کہندے آ تے صحیح نا، میرے نبی کائنات دے پیدا ہون تو 50 دن پہلے اللہ دا عذاب آیا، اتنا سخت آیا، اللہ کہندے اسی چھوٹیاں چھوٹے اے جانوراں دے جھنڈ بھیجے نے، انہاں دے منہاں دے اندر کینکریاں رکھ دے، انج کینکریاں کیر دے نے، او جنوں وجدی ہے فجعلہم کعصف ماکول، او دا قیمہ انج ہوندا ہے جویں منہ دے اندر جانور دی اگالی ہوندی ہے، او کینکر وجے کو ہو جا کچھ کینکری نہ کچھ ہوندا ہے۔ تے جدوں اللہ دا عذاب آئے، جدوں اللہ دا حکم آئے، اس کینکری نو اللہ بم بنا دیندا ہے۔ میاں ڈر جاؤ، اللہ دے عذاب بڑے ڈاڈے جے، کیڑی کیڑی گل کراں تے کیڑی کیڑی نہ کراں،
ساریاں قوماں دے گناہ ساڈے اندر ہے پھر بھی رحمت کردا پیا. ایک گناہ دی وجہ نال تے دوسرا عذاب ہوندا ہے برزخ دا عذاب. کیڑا عذاب ہے؟ قبر دا عذاب. توبہ توبہ. میرے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہتے ہیں صحیح بخاری جابر رضی اللہ سمرہ بن جندب رضی اللہ تعالی راوی کہ اللہ دے پیارے پیغمبر نے خواب سنایا اپنا. کہتے ہیں دو بندے میرے کو آئے مینوں لے کے چلے گئے. ایک درخت ہے بڑا ہی پیارا, درخت دے کول ایک بندہ بیٹھا ہے. پھر مینوں اتنے لے گئے کہ بڑا سونا مکان نظر آیا. پھر جناب پہلے ہور اتنے لے گئے, ہور سونا مکان نظر آیا. پھر ہور اتنے لے گئے, بڑا ہی سونا مکان نظر آیا. تے اللہ کریم دے نبی آندے نے پھر اللہ کریم نے چند بندے وکھائے جنہاں نو عذاب دیتا جا رہا ہے, او برزخ دا عذاب ہے. اللہ کریم دے پیارے پیغمبر آندے نے ایک بندہ ہے ایتھوں پا کے کینچی جناب پہلے دا منہ کھول دیتا جاندا ہے, ایک گدی تک لے دیتا جاندا ہے, چیر دیتا جاندا ہے, او پھر بن جاندا ہے, پھر چیریا جاندا ہے, پھر بن جاندا ہے. میں پوچھیا ہوئے کئی نے اللہ دے بندیاں نے چلو اگے چلیے. اللہ دے نبی کائنات فرماندے نے میں ویکھیا کی ہے ان بطش ربک لشدید, اللہ دے عذاب بڑے ڈاڈے, اللہ دے عذاب بڑے سخت نے. ایک جناب پہلی بندہ ہے او دا سر پتھراں دے نال کٹیا جا رہا ہے, انج کر کے او ہٹدا ہے تے پھر بن جاندا ہے, پھر ہٹدا ہے تے پھر بن جاندا ہے. پھر اگے اللہ دے نبیاں نے میں ویکھیا کی ہے ایک تندور دی طرح ہے جڑا تھلیوں بڑا ہی کھلا ہے, اوتے منہ بڑا ہی تنگ ہے, او دے اندر کچھ بڈیاں تے بندے نے جڑے سڑدے پے انج تھلیوں پواکا ہوندا ہے. اللہ کریم دی اگ دا انج جہنم دی اگ دا انج اوتے ہوندے نے, پھر تھلے چلے جاندے. میں پوچھا جبریل کون نے؟ کس دا سر کٹیا جا رہا ہے, کس دی واچھاں چیریاں جا رہی نے جناب, کسی نو جہنم دے اندر سٹ کے جلایا جا رہا ہے. جبریل کون نے؟ فرمایا سونیا پہلا تے او ساجے نا جڑا جھوٹی گلاں پھلاندا سی, جھوٹیاں باتاں میسج کری جاندا ہے, چوڑ تے چوڑ بولی جاندا ہے, ادھروں گل سنی پھلائی جاندا ہے, چوڑ نو اگے پھلا دیندا ہے تاکہ دنیا دے اندر اضطرابی پیدا ہوئے. فرمایا جڑا چوڑ بلاندا ہے اللہ کریم برزخ دے اندر ادھروں مرے گا, اتنا عذاب دے گا کہ قیامت تک اودیاں واچھاں چیریاں جان گی. اگے جڑا بندہ سی, اگے کون سی جہاں سر کٹیا جا رہا ہے, سر کٹیا جا رہا ہے پتھراں, صحیح بخاری سر کٹیا جا رہا ہے. اللہ دے نبی جی قول ہے جبریل دا سونیا اے او بندے نے, اے او کاری نے, اے او مولوی نے, اے او حافظ نے جنہاں قرآن حفظ کیتا تے بھلا چھڈیا, جنہاں نو قرآن دی برکت دا پتہ نہ لگیا, جنہاں پڑھتے لیا پر عمل نہ کیتا. تے میرے شیخ القرآن رحمت اللہ علیہ نے اے اللہ کریم دے پیارے بندے نے بڑی پیاری گل کیتی ہے, عمل نہ کیتا اس موافق قرآن دے, جاگن دے ویلے لڑ لگا شیطان دے, جان کے غضب اور جان کے غضب مل لے لیا رحمان دے, قسمت برباد ہوئی اے دوزخ نو جاونا, اے پیر حقانی دسے خواب سہاونا. پڑھ کے قرآن پڑھ کے قرآن جیڑا بندہ پلا وسی, کہر عذاب سرتے اے رب دا چاوسی. اوے پڑھ کے قرآن جیڑا بندہ پلا وسی, کہر عذاب سردا اور رب دا چاوسی. کوئی نہ سجن جیڑا آن چڑاوسی, پیندیاں ماراں دکھ ود ود جاوندا, اے پیر حقانی دسے خواب سہاونا. حضور کہندے نے او دا سر کٹیا جا رہا ہے. حضور اگے فرمایا جڑا تیسرا سی نا وہ زانی سن, زنا کرنے والے گندے جہنم دے اندر سٹے آئے اور جہنم تھلیوں اینج ابر دیے اوپر آ جاندے نے پھر تھلے چلے جاندے. معراج دی راتی نبی کائنات نے ویکھیا کہ جناب گدی تک چیریاں جا رہی نے, منہ دیاں واچھاں. صحیح روایت مشکات دی اندر اللہ دے نبی نے فرمایا او بندے نے, اے او مولوی نے جڑے دعوت دین دے, بڑا جناب واز کر دے, بڑیاں نصیحتاں کر دے, لیکن خود اوروں کو نصیحت خود میاں نصیحت. انہاں نو عذاب ہوئے گا, کوئی دنیا دے عذاب, کچھ برزخ دے عذاب, تے کچھ اس لیے ہونے عذاب جلے قیامت دا دن آئے گا. جلے قیامت دا حال جہنم نہیں آئی,
اللہ فرماندے نے انج اٹھن گے وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ آما. نبی نے لما شرطنی آما، اللہ سانو کیوں نبی نے کر دیتا ہی؟ اللہ سی تے ویندے ہوندے دا لوگو دنیا والو ذرا توجہ کرو، دنیا دے عذاب بھی بڑے سخت نے، موت دا عذاب بھی بڑا سخت ہے، ہن برزخ دے عذاب بھی بڑے سخت نے، ہن قیامت دا دن ہے، اوئے کوئی نہیں جے وارو بندا، اوئے جلد نمانی دا لگیے تے کٹ ملدا نہیں پانی دا، اے حوض ایک نظری آندا ہے، اوئے نبی حقانی دا پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی آ، اے چٹھی آسمان نو سرور احمد نو اوئے پینا نو چھڑ دیتا، اوئے سکیاں پراواں نے یاد نہیں کیتا یار، اے دوست اشنا والے اے سڑ دیتا بچہ، اے جندیاں ماواں نے بچیاں نو یاد نہیں ہو، اوے کدھر گئی مائیا، اے چٹھیاں آسمان نو سرور احمد نو آئی. اللہ اٹھیا ہے، قیامت دا دن ہے، دیکھو اللہ دے عذاب، سنو اللہ دے عذاب، ڈر جو اللہ دے عذاباں کولوں، توبہ کر لو اللہ دے عذاباں کول. انج کر کے جلے اٹھیا ہے جسم بھی ننگا، اما جی عائشہ صدیقہ کہندی سونیا حیا نہیں آئے گا جدو بندے تے عورتاں نے فرمایا شاہ اتنا سخت دن ہوئے گا کوئی کسے ول ویکھ، جناب علی سورج ایک میل دے فاصلے تے ہوئے گا، ایک میل دے فاصلے تے اتے کپڑا بھی کوئی نہیں، پیچھے اگ لگی ہے، اتے بھی اگ تے پیچھے بھی انج اگ لگی ہے، چلو بھی چلو میدان معاشر دی طرف ہر بندے نو اٹھا دیتا جائے گا. جناب علی ایک بندے دے کول کپڑے بھی نہ ہون، اگے راہ کھیڑے دا پتہ بھی نہ ہوئے، اگے ہاتھ بڑھن والا بھی کوئی نہ ہوئے، تے ہوئے بھی بندہ نبی نہ، کی بنے گا؟ کہے گا ربی اللہ جی مینوں کیوں نبی نہ کر دیتا جے؟ اللہ فرماندے نے تو میرے قرآن نو چھڑ دیتا، تو میرے فرمان نو چھڑ دیتا، تو امریکہ دے قانون، انگریزاں دے قانون، IMF دے قانون، نیٹو دے قانون نو منیا، تو میرا قانون ہی چھڑ دیتا. جاؤ انہاں ظالماں نو اللہ قیامت والے دن اندھا کر کے اٹھائے گا. تے کئی بدبخت ایسے ہون گے پیچھے اگ لگی ہے، اتے بھی آسمان دا سورج ہے ایک میل دے فاصلے تے، جسم اتے کپڑا بھی کوئی نہیں، تے شراب کوئی ہاتھ پڑھنے والا بھی نہیں ہے، تے اللہ کہندے نے انہاں دا ایک پاسا ماریا ہوئے گا، ایک پاسا ماریا ہوئے گا، لڑکھڑاندا ہوئے گا. اللہ کیڑا بدبخت ہے؟ اللہ نے کیا ایدیاں بیویاں دو سن، انہیں انصاف ایدا پاسا ماریا جائے گا. کچھ بندے ایسے ہون گے اللہ اللہ میدان معاشر دی جان دی طرف انہاں دی حالت اللہ کیڑیاں جنی بنا دے گا، چھوٹے چھوٹے جسم کر دے گا. اللہ ایک قول نے تکبر کرنے والے، غرور کرنے والے، میں کرنے والے، اترانے والے، اج اللہ انہاں دے جسم نو چھوٹا جہا بنا دے گا. اگ لگی ہوئے گی، یہ دوڑ رہے ہون گے. اللہ والے ہو ان بطش ربک لشدید، ایک بندہ آئے گا 7 زمین دا توق اللہ دے گلے چ پا دے گا. کیوں بھائی؟ ایک بندے دا جسم ننگا ہوئے، پھر جناب علی اتے اگ ہوئے، پیچھے بھی اگ ہوئے، کوئی بندہ پڑھنے والا نہ ہوئے، تے پار پا جائے 7. آئے میرے اللہ، استغفر اللہ، معاذ اللہ، اللہم اجرنا من النار. اللہ اللہ. تے نبی پاک نے فرمایا جس بندے نے کسی دی ایک بلشت زمین نجائز قبضہ کر لے، 7 زمین دا توق اللہ دے گلے چ پا کے رکھ دے گا. میرے بھائیو، میرے دوستو، دنیا دے عذاب بھی اسی برداشت کر سکتے، تے قبر دے عذاب توبہ توبہ میری توبہ. اللہ دے نبی کائنات نے فرمایا اگر تمہیں عذاب قبر دا پتہ لگ جائے تسی اپنے مردے دفن کرنے چھڑ دیو. حضور نے فرمایا انج کر کے اللہ قبر نو کہندے مل جا، سجے کھبے دوویں پاسے مل جاندے لے. انج کر کے جناب ادھر دیاں پسلیاں ادھر تے ادھر دیاں پسلیاں ادھر تروڑ کے رکھ دیندی ہے. مولانا لکھوی رحمت اللہ علیہ نے لکھیا سی، اوے قبر انج مروڑے جویں کولو مروڑ دا، گنے دیاں ہڈیاں جویں ویلنا توڑ دا، اور سب کو جو توڑے لوکو کچھ نہیں چھوڑ دا. اللہ بچاوے ساڈے تائیں. عذاب قبر ہو، عذاب برزخ ہو،
قیامت دے عذاب ہو اتنا سخت دن اتنا محیب دن کہ اللہ وال جا رہے ہیں اتنے لوکی تنگ آ جان گے اللہ نو کہن گے جناب آدم جناب موسیٰ جناب عیسیٰ سارے اخیر کہن گے یا اللہ جے کسے پاسے لانا ہی تے لا اللہ اج عذاب بڑا سخت ہے ایک قیامت دا دن اس تو بعد جہنم دے عذاب وہ تے بڑے ہی اوکھے نے نا وہ تے بڑی مشکل ہے نا اللہ فرماندے نے ویل لکل ہمزۃ لمزہ الذی جمع مالا وعددا یحسب ان مالہ اخلدا کلا لینبذن فی الحطمہ وما ادراک ما الحطمہ نار اللہ الموقدہ التی تطلع علی الافئدہ. فرمایا اتنی تیز آگ اتنی تیز سخت ترین آگ ہوئے گی این جسم دے نال لگے گی اندروں دل بھی جل جائے گا. ثم لا یموت فیہا ولا یحییٰ ادھر موت منگے گا اللہ مار دے اللہ ختم کر دے یا لیتنی یا اللہ سن کنت ترابا اسی مٹی بن جائیے. اللہ کہنے گے ایک نہیں ہن ہزارہ موتاں منگو ہن موت نہیں آئے گی تھلے بھی آگ اتنے بھی آگ. اللہ فرماتے اتنی تنگ ہوئے گی کہ این کوٹھڑی بن جائے گی اگ دے وچ ہی اللہ نے اگ دیاں جیلاں بنائیاں ہون گی. تو میرے بھائیو میرے بزرگوں دوستو میری عرض ہے یہ توبہ کر لو معافی مانگ لو. رحمت دا مہینہ ہے بخشش دا مہینہ ہے. مینوں نہیں پتا تواڈے وچ کیڑے کیڑے گناہ نے تے اللہ کریم دا قرآن کہندا ہے قاری صاحب نے تلاوت سورہ فرقان دی کیتی سی الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفورا رحیما. میرے ول ویکھو پچھلے سال چنگا پلا سا پچھلے مہینے اللہ نے منجی تے پایا لیکن دعاواں تہاڈیاں اللہ نے پھر اٹھا دیتا ہے. اس اللہ دا شکر ہے. دعا کرو اللہ سب بیماراں نوں شفا دے دے. زندگی دا پتہ نہیں ساہ دا بھروسہ نہیں گھڑی دا پتہ نہیں کل کی ہونا ہے. تے میرے ویرو اپنے آپ نو جہنم کو بچا لو. حضور نے فرمایا ولو بشک تامرن ایک حصہ کھجور دا صدقہ کر دیو اے صدقہ قیامت والے دن تواڈے اگے ٹال بن جائے گا. صدقے دے ذریعے معافی دے ذریعے اللہ کول معافیاں لو اللہ کول رحمتاں لو. لیکن اللہ کریم دی پکڑ بڑی سخت جے تے جدوں پھڑ لیندا ہے نا پھر بندہ کچھ کر سکدا نہیں. اج توبہ دا دروازہ کھلیا ہے اج معافیاں دے دروازے کھلے نے اج رحمتاں دے دروازے کھلے نے. اللہ سب نو عذاباں کولوں بچائے اللہ سب نو گناہاں کولوں بچا کے اللہ کریم اپنی رحمت نصیب فرما دے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. سبحانک اللہ